جناب وقاص صاحب نوں میں دعوت دیاں گا۔ بلیو فلیم ایونٹ دے اونر نیں اور استاد نیں، محقق نیں، شاعر نیں۔ اوہ آن تے اپنے وچار سانجھے کرن۔ اینکر وی نیں جی، صحافی نیں جی۔ لما ہی کرتے ہیں۔ السلام علیکم۔ سر، سب توں پہلے سر تہانوں جی آیاں نوں پنجاب پاکستان وچ۔ تے ایتھے میرے بیٹے نے اک نظم پڑھی کہ ڈاڈھا چنگا سوچیا کر تے ڈاڈھا چنگا بولیا کر۔ تے میرا خیال ہے کہ ساڈی جیہڑی حیاتی ہے یا ساڈا جیہڑا ایہہ وچار نیں، ایتھے ہی مک جاندے نیں۔ اگر سوچ چنگی ہووے گی، نیت چنگی ہووے گی، تے ساڈے اعمال، ساڈے کردار، ساڈا کرن ہار سارا جیہڑا ہے، اسیں چنگا ہی کراں گے۔ اور دوسری گل کہ چنگا بولنا، الفاظ دا چناؤ یا جیہڑی عکاسی ہے اپنی نیت دی، اوہ الگ معاملہ، لیکن جیہڑی اپنی کلچر نال جڑ کے، اپنی زبان دے نال جڑ کے، اپنی بیس، اپنی جیہڑی مٹی ہے، اوہدے نال جڑ کے جیہڑا بولی بولنی ہے، اوہدا سواد ہی آپدا ہے۔ تے میں بہت زیادہ شکر گزار ہاں جوئیہ صاحب دا، یوسف پنجابی صاحب دا، نواز صوفی صاحب دا، سکھی باٹھ صاحب دا، کہ ایہناں نے اک ایڈا سوہنا تے وڈا کم شروع کیتا، چھوٹے بچیاں نوں سکولاں چ جا کے اوہناں نوں اک اس گل تے لے کے آئے کہ اوہ کچھ نہ کچھ لکھنا شروع کرن، کچھ گلاں باتاں اگر اج شروع کرن دے، انشاءاللہ وڈے ہو کے زیادہ محقق بنن دے، زیادہ گلاں کرن دے، لکھن دے وی۔ تے میں بہت زیادہ تہاڈے سارے بچیاں، جنے بچے جنہاں پڑھیا وی ہے، جنہاں سنیا وی ہے، سب نوں زیادہ مبارکباد دینا کہ تسیں سارے بچیاں نے سٹیج تے آ کے بڑی سوہنی پنجابی بولی اور سوہنا پڑھیا۔ میں چاہنا اک دفعہ ایہہ ساریاں واسطے تے ایہہ ساریاں واسطے بھرپور کلیپنگ ہو جاوے۔ بہت شکریہ ناصر صاحب، تہاڈے ساریاں دا بہت شکریہ۔